متا ونجو یار وساری دو دل کی زندگی پہ نہ اتنا اچھل اچھل کے چل رستہ ہی چل چلاؤ کا پیارے سنبھل سنبھل کے چل رت گزر دی پئی رت گزر دی پئی تے تو کئی نہ تھئی کار کل دی غافلہ جوڑ موڑی عمل دی رت گزر دی پئی رت گزر دی پئی تے تو کئی نہ تھئی کار کل دی غافلہ جوڑ موڑی عمل دی وقت ہے رٹڑے رب نو منا گھن مصطفیٰ نال آون بنا گن مصطفیٰ نال آون بنا گن اج تو کر اتبا اج تو کر اتبا دیکھیں روز جزا پیت پل دی غافلہ جوڑ موڑی عمل دی سخت روز قیامت سنی وے باج عملہ دے کچھ بھی نہ تھی وے آپ کو بے شک زور نہ لگ سبحان اللہ اے انسان میدان نہ تھی تے نہ رل شیطان دے رلے باہوں فرشتے پکڑ لے ویسے جد بھادو زخ دے پئی بلے اے پل سرات تو کیویں لنگ سے جد خرچ نہ ہو سیا پلے یار فریدہ عملہ باجوں اٹھا کہہ دی گال نہ چلے سخت روز قیامت سنی وے باج عملہ دے کچھ بھی نہ تھی وے باج عملہ دے کچھ بھی نہ تھی وے اس دی ہائے ہاں ہوسی اس دی ہائے ہاں ہوسی کئی نہ قیمت پوسی اس شکل دی غافلہ جوڑ موڑی عمل دیے کئی شہنشاہ اتار دے ہو سر کئی غریباں دے مل اس دی پوسن کئی غریباں دے مل اس دی پوسن اوہی حسن بری اوہی حسن بری گل کرے سی نبی جید والدی غافلہ جوڑ موڑی عمل دیے رسدہ کم تر گناہگار بھارا رب دی رحمت دا ہر دم سہارا رب دی رحمت دا ہر دم سہارا مالک ہر دوسرا مالک ہر دوسرا اتے نہیں تے سوا کہہ دی چل دی غافلہ جوڑ موڑی عمل دی ہن تواڈے سامنے خطیب اسلام قاری القرآن شیری زبان حضرت مولانا قاری محمد کفایت اللہ صاحب خطاب فرمائیں اے پچھلے ساتھی تھوڑا آگا تشریف گنا